هذا ما ادري والله الفول. او خاندي او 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 خاندي بہت مہربانی شکریہ اللہ پاک تو عزت دے وے کونے خیر اللہ خان پانی اور مزاج ارشد خان صاحب ٹھیک ہو علاقہ ٹھیک ہے کوئی پریشانی شانی تو کونی یہ خان جی ٹھیک ہو ہر دفعہ لوکاں دی خدمت کرنے آئے کوشش کرنے آئے کہ انہاں دے جڑے مسئلے جات ہوندے نے حل کرنے آئے تے اچھا الحمدللہ تھوڑے وال دین تو ڈاڈا تو تھوڑے نال چل دے پائیں ساری کوشش یہ ہوتی ہے کہ تھوڑے جڑے عوام دے مسئلے مسائل ہیں اے اسا حل کریں اسا کوشش ساری ہوتی ہے گلا سا کہیں دے طرف بھی نہ ہو نہ ساڈا گلا تھوڑا پہلے آیا ہے تے نہ ہونا اسا تھوڑے کو چل کے آئے ہیں کہ اس دفعہ بھی الیکشن تے تھا کو تسا ووٹ پاونا ہے اگے بھی تھوڑی خدمت دے معافا نال اسا جیتے ہیں ہاں جی ساری تفصیل نکال میں سب مسئلے تواڈے سمجھ سکدا ہاں اسا تھوڑا کر اے بجلی بھی تھوڑا کو دے سو انشاءاللہ اے کوشش ساری ہوندی ہے کہ ہر مسئلہ مسائل حل ہو زمین دا مسئلہ اٹھا زمین دا سال تھی گئے ہن دا ٹائم تے آویں دے وے میں تواڈی گل ضرور سمجھ سکدا خان تساں صحیح ہو تواڈا کے مسئلہ ہے بجلی میں کوشش کرے دا پیا کہ وانٹا تو پہلے تھوڑے کو بجلی پہنچ بنی تے اس دے باوجود کم جاری ہے سائڈا تے کم جاری ہے بجلی دے دے پیا الحمدللہ تھوڑا مہربانی ہے تھوڑا احسان ہے تساں سارے نال رلے ہو تے شکایت نہ آسی تھوڑے والدین سارے نال ہن سارے والدین انہاں دے نال ہن تے کوئی مسئلے مسائل نہیں آئے ہن بھی کوشش ہو سی کہ کوئی مسئلہ مسائل نہ آس اس تو علاوہ کوئی مسئلہ ہے تو ساڈے نال پاس کر لو اس تو بھی تو کوئی مسئلہ مسائل ہے تو اس واسطے بھی اساں حاضر ہیں اساں حاضر ہیں شاہ خان زندہ باد اللہ ساگر کی تے توارے گلے شکوے تو سان سانے بھیرا ہو لیکن انشاءاللہ سان آتے پائیں کہ اس دفعہ کچھ نہ ہو سی کوئی غلط نہ کام دے سی سڑا کی دے سو روڈ ہی دے سو جیشے بجلی دے سو جیشے دے سکتے ہیں اسان پارے نوک سات نسلان دے نوک اللہ دے حکم چھے مہینے میں دا رہی ہیں زمین دا مسئلہ چو سا وہ نہیں کاری میں توارے گل سمجھ سکتا جڑے مسئلے مسائل ہی نہ خان صاحب میں تو ایک تر کے آیا بیٹھا میں ہوں معذرت کرنا جیڑیاں غلطیاں کتائیاں دہیاں میں انہوں دی معذرت کرنا اس تو علاوہ بیا کوئی حکم ہے تو میں تابداراں تو رہا سمجھنا رہا بیا کوئی حکم ہے شاید خان زندہ آباد شاید خان زندہ آباد کہ اللہ دے حکم وال ہر شاید تو آپ دے سو بجلی دے سو سڑکیں دے سو ہر شاید دے سو تو ساں سارے نال اگے وچ کچھ رسے رائے ہوتے دو ایک سالاں بعد بات رلے ہو اساں بھلا انشاءاللہ تواڈے نال رلدے ہیں خدا کرم بات کر دسے دل لگ کے اے لوچے ساڈی سلامتی جی کہ اللہ پاک تعالی قبول کرے اللہ اس تے اجازت تاں جی تے بلا میں گزا جی دروازہ کھلوا دے تصویر بھی دیکھتے ہیں
ਬਸ ਫਸੇ ਰਹੋ